حلال نہیں، جندی غذا پاک نہیں، اس بندے دے اندر کبھی ہدایت نہیں آ سکتی۔ دعا دی قبولیت دا تعلق غذا نال ہوندا ہے، جے بندے دی غذا حرام ہوئے تا بندے دی دعا قبول نہیں ہوندی۔ جے اللہ دے دربار دے اندر اپنی دعاواں قبول کروانا چاہتا ہے تو اللہ فرماتا ہے کلو مما فی الارض حلالا طیبا، حلال بھی کھا تے پاک بھی کھا، حرام دے نیڑے نہ پیا جاویں، تیجیاں دے نیڑے نہ پیا جاویں، غیر اللہ دیاں دیہاتاں دے نیڑے نہ پیا جاویں، کیونکہ اللہ فرماتا ہے حرم علیکم المیتہ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ، جڑی اللہ تو علاوہ چاہے غیر دے نام تے ذبح ہوندی پئی ہوے او مسلمان تے کھاونا حلال